میرے آقا حسین سواری تے آئے، حسین پاک سواری دی لگام کھچی، فرمایا چل تیرا بھی آخری امتحان ہے، میرا بھی آخری پرچے رہ گئے، چل سواری چل دی نہیں۔ میرے آقا حسین نے دوبارہ فرمایا چل دی کیوں نہیں؟ وہ اکبر نو لے کے گئی ہیں، رکی نہیں، قاسم لے کے گئی ہیں، رکی نہیں، ان میری واری آئیے رک گئی ہیں۔ سواری نے اللہ دی بارگاہ چڑھ کے دے، مولا میں زبان دے، میں آقا حسین نال گل کر دیئے، آقا حسین نال سواری عرض کر دیئے، آقا حسین میں بے وفا نہیں ہوں، میری وفات شک نہ کرو، میں ساتھ چھڑن والی نہیں ہوں، میں سخیاں دی سواریاں، میں بادشاہاں دی سواریاں، میں راوت چھوڑن والی نہیں ہوں۔ ذرا خیمے والے ویکھو، میرے آقا حسین آپ نے خیمے لے ویکھیا، میرے حسین دی شہزادی کھڑی ہوئی ہے، تے سواری نو کہتی ہے نی سواری نہ جوئی، میرا چاچو غازی لے کے گئی ہے واپس نہیں آیا، میرا ویر اکبر لے کے گئی ہے واپس نہیں آیا، میرا ویر قاسم لے کے گئی ہے واپس نہیں آیا، میرے اٹھو چاچو لے کے گئی ہیں واپس نہیں آئے۔ سواری قدم نہ چاہی، میرا بابا کلا رہ گیا ہے، میرا بابا کلا بچیاں ہیں، جڑے رو رہے ہو انہاں دے ہنجوانوں سلام ہے، اے مقدر آلیاں دیاں اکھاں وچوں نکل دے نے، جدا حسین دے نال واسطہ ہوئے، جدا حسین دے نال رشتہ ہوئے، جدا حسین دے نال تعلق ہوئے، دیاں اکھاں وچوں ہنجو نکل گئے نے، اے کال بروز قیامت تیری تے میری بخشش دا ذریعہ بن جان گے۔ میرے آقا کریم دے دیوانے، میرے آقا حسین آپ سواری تو تھلے اترے نے، حضرت بی بی سکینہ نو سینے نال لایا ہے، فرمایا سکینہ پتر صبر کر، سخیاں دی اولاد صبرہ دی اولاد۔ حضرت بی بی سکینہ عرض کر دی، بابا میرے نال وعدہ کرو چھتی یار، میرے نال وعدہ کرو چھتی آ جاؤ گے، جلدی آ جاؤ۔ میرے آقا حسین فرمایا نی دیئے یار دے وعدے نال، یار دے وعدے نال۔ میرے امام دی بیٹی اتکر، بابا تسی جان دے ہو تیرا سینہ ہوندہ ہے، تیرے سینے تو بنا مینوں نیندر نہیں، تیرے سینے تو بنا مینوں نیند نہیں ہوندی، دھیاں یاڑے بیٹھے بابا تیرا سینہ ہوندہ ہے، میں سکھ نال سونی جنہ چر قرآن نہیں پڑھنا ہے، سورہ ملک نہیں سنانا ہے، مینوں نیندر نہیں ہوندی،
میرے آقا حسین فرمایا ندیے اے مدینہ نہیں ہے اے کربلا ہے، اتھے ضابطے بدل گئے نے، قانون بدل گئے نے، اج تو بعد تو ماں دے کول سویں بابا ماں دے کول۔ علی اصغر فرمایا ہن واریاں بدل گئیاں نے، علی اصغر میرے کول سویں گا تو ماں دے کول۔ حضرت بی بی سکینہ نے پیو دا متھا چومیا ہے، اوہ اج بھی دھیاں پیو نال پیار کردیاں نے تے دعاواں منگدیاں نے، شالا پیو دا سایہ قائم روے، شالا پیو دا سایہ روے، تے ہر دھی دی نیک دعائے رون بخت سلامت پیکیاں دے، شالا کوئی تکلیف نہ آئے، بھیناں نو مان بھراواں دے، تے جڑے قبر توڑی ہمرائے، اس گھر دی رونق مک جاندی، جدو بچھڑن پیو تے ماں۔ زمین کربلا تیرے نصیبانو سلام، اے زمین کربلا تیرے نصیبانو سلام۔ محبت نال شرمانا نہیں، اس سنگن دا ٹائم نہیں ہے، منگن دا ٹائم ہے۔ اگر کوئی بیمار شفاواں منگ لوے، اگر کوئی بے روزگار روزگار منگ لوے، اگر کوئی بے اولاد اولاد منگ لوے، اگر کوئی بے چارہ چارہ منگ لوے، اگر کوئی بے سہارا سہارا منگ لوے، اگر کوئی مدینے دی حاضری نو سکدا پیا ہے، مدینے دی حاضری مانگ لوے، محبت نال پاکاں دے ذکر دے اندر چودھری بن کے نہیں بہنا، کمی بن کے بہنا ہے، تے کرم ہو جائے گا، بگڑی بن جائے گی، جھولیاں بھریاں جان گیاں۔ محبت نال سارے پڑھو اے زمین کربلا تیرے نصیبانو سلام، ہے زمین کربلا تیرے سلام۔ اجے بھی بندے سوچی پہنے پڑھیے یا نہ پڑھیے، وہ کملیو اگر ذکر حسین دی محفل چ بیٹھ کے ذکر حسین نہیں کرنا جے تے میرے ولو اجازت جے، او جتی پئی جے او رافع جے، او جیڑا بندہ او مسجد چا کے وضو دی حالت وے 10 محرم الحرام دا دیاڑا وے، او آج بھی پاکاں دا نام نہ لوے تے او دے آن دا فائدہ ہی کوئی نہیں ہے۔ محبت نال سارے آکھو اے زمین
کربلا تیرے نصیبہ سلام زمین کربلا تیرے نصیبہ نو سلام تیرے اتے ستے ہوئے سارے شہیدان نو سلام شہیدان نو سلام اے زمین کربلا تیرے نصیبہ سلام اور نیا کے پیر جمے میرے سخی لجپال دے اور نیا کے پیر جمے میرے سخی لجپال دے جون حبشی وہب قلبے سارے رفیقانا سلام محبت نال دیوانہ آکھے اے زمین نو سلام ہو گئے قربان جو دین نبی دے واسطے مصطفیٰ دے آل دے اونا عزیزانا سلام عزیزانو سلام اے زمین بعد از حمد و صلات دوستو بھائیو بزرگو عجدہ عظیم و شان پنڈال محفل پاک بسلسلہ ذکر امام علی مقام امام حسین علیہ السلام انقاد پذیر ہے آپ دے اس علاقہ گل چندر گاؤں کنگرا روڈ تے انقاد پذیر ہے بھائی محمد وقاص صاحب انہوں حکم فرمایا اللہ رسول دے فضل و کرم نال میں اپنے وعدے دے مطابق حاضر ہوں اور میرا خیال ہے جنہ جنہ بھی میں تو ٹائم لے آئے انہاں کسے بندے رابطہ نہیں کیتا جنہ یہ بندے میرے نہ رابطے چلے ڈریا سی پتہ نہیں کاری صاحب آونا بھی ہے یا کو نہیں ہونا لیکن اللہ دے فضل و کرم نال جدے نال وعدہ کریے بشرتے زندگی تے بشرتے صحت اپنی دا ضرور عزیزان گرامی اللہ تواڈے سارے پینڈالیاں دی خیر فرمائے جتنے تشریف فرماؤ بزرگ بچے جوان اللہ سونا سب نو صحت و تندرستی عطا فرمائے عزیزان گرامی آج بڑا بابرکت دن نے 10 محرم الحرام دا خالق کائنات نے قرآن کریم فرقان حمید دے اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ رب کائنات نے فرمایا جیڑے بندے اللہ دی راہ وچ لڑدے لڑدے قتل ہو جان انہاں نوں مردہ نہیں کہنا
جڑے اللہ دی راہ چ لڑتے لڑتے قتل ہو جان انہاں نوں مردہ شاباش بولیا جے ذرا انہاں نوں مردہ نہیں کہنا. اور ماشاءاللہ ہے جڑا آپ دے پنڈ نوں فیض ملیا ہویا ہے نا یہ میرے علاقے دا ہی ہے تے جتھے دا آپ دا ماشاءاللہ پیر خانہ ہے وہ کاڑا میرا اپنا علاقہ ہے تے محبت نال ماشاءاللہ تسی اپنے سنگی نکل آئے ہو تے پیار نال پریت نال بولتے رہنا. بولیاں کچھ نہیں ہوندا بندے نوں. اے جنہ بیلیاں گوڈے چائے نے اگر کسی نوں مسئلہ ہے تو کوئی رولا نہیں کہ اگر کسی نوں نہیں مسئلہ ہے تو وہ گوڈے تھلے مارو تے توجہ کرو. اللہ دی راہ وچ جڑے لڑدے لڑدے شہید ہو جان او مردہ نہیں. یا اللہ مردہ نہیں تو پھر کی ہے؟ اللہ فرماندا ہے بل احیاء ولکن لا تشعرون. او زندہ نے تسی اونا دی زندگی نو سمجھن دا شعور نہیں رکھ دے. تواڈے وچ اتنی طاقت نہیں ہے تسی شہید دی زندگی نو سمجھ سکو. عزیزان گرامی اللہ دا قرآن فرماندا ہے کہ تسی شہید دی زندگی نو سمجھ سکدے نہیں. شاباش شہید دی زندگی نو سمجھ سکدے نہیں. میری گل ہوئے بندے 100 باری نہ منن رب دا قرآن اگے ٹرو. اگے اللہ نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بل احیاء عند ربہم یرزقون. جڑے اللہ دی راہ وچ لڑدے لڑدے قتل ہو جان انہاں نوں مردہ سوچنا بھی نہیں, گمان وچ بھی نہیں لینا کہ وہ مردہ نے. پچھلی آیت وچ فرمایا سورہ بقرہ وچ کہ آکھنا نہیں کہنا نہیں, ایتھے فرمایا انہاں نوں سوچی بھی نہ کہ وہ مردہ نے. بل احیاء عند ربہم یرزقون. اللہ فرماندا ہے او زندہ نے تے میں انہاں نوں ٹکر پانی بھی دینا, انہاں نوں رزق کھلانا میں. عزیزان گرامی ہن پتہ چلیا اللہ دے قرآن تو شہید زندہ ہے. شہید کی ہے سارے نہیں بولے شہید کی ہے زندہ. عزیزان گرامی جڑا بندہ شہید نوں زندہ نہ مننے وہ بندہ دارہ اسلام تو خارج ہو جاتا. کیوں کہ انہیں نسل قطعی دا انکار کیتا ہے. قرآن دی نس تو ثابت شہید زندہ ہے. عزیزان گرامی ہن میں پہلا جملہ عرض کرن لگیاں تے مینوں نہیں پتا تسی کس طرح استقبال کر دیو جملے دا, میرے کوئی سفر دا بھی لحاظ کر دیو یا اپنی مرضی چ بیٹھے رہ سو. توجہ کرے آجے اللہ دا قرآن فرماندا ہے شہید زندہ ہے, شہید زندہ ہے. شہید نو مردہ نہیں آکھ سکدے. تے میرا بڑا آپ دے اگے سوال ہے اگر شہید زندہ ہے تے پھر رب دا حبیب کیوں نہیں زندہ ہے؟ شہید نو شہادت دا درجہ مقام عزت ملیے حضور دی وجہ تے سونیو اگر شہید نہیں مر سکتا تے اللہ دا حبیب کی بھی مر گیا بھائی. میرے نبی کریم دے دیوانے شہید کئی قسمہ دے ہوندے. حضور نے فرمایا من قتل فی اہلی فہو شہید. جڑا بندہ اپنے ٹبر دی حفاظت کرتا ہے ماریا جائے, بیوی بچے ماں پیو بہن برا, حضور نے فرمایا وہ بھی شہید ہے. من قتل فی دمی فہو شہید. جڑا بندہ اپنے خون دی اپنے جان دی حفاظت کرتا ہے ماریا جائے وہ بھی شہید ہے. من قتل فی مالی ہی. جڑا بندہ اپنے مال دی حفاظت کرتا ماریا جائے, وطن دی حفاظت کرتا ہویا ماریا جائے وہ بھی شہید ہے. لیکن سب تو اول افضل شہید ہوئے جڑا اللہ دی راہ وچ جان قربان کر چھڑے. عزیزان گرامی اج اسی اس ہستی دی ذکر وچ بیٹھے ہاں. مال دی واری آئی وہ بھی وار چھڈیا, جان دی واری آئی وہ بھی وار چھڈیا, بالاں دی واری آئی وہ بھی وار چھڈیا, وطن دی واری آئی وہ بھی وار چھڈیا. عزیزان گرامی آپ تے گھوڑے دی زین تو آیا ہے مصطفیٰ دے دین نو قیامت تک اچھا کر گیا, حضور دے دین نو اچھا کر گیا, آپ آگیا. عزیزان گرامی نبی کریم دے دیوانیوں شہید دی بڑی شان ہے, بڑا مقام ہے. لوگاں نے شہید نو سمجھیا ہے نہیں ہے. حضور نے فرمایا جدو لڑدا ہے لڑدا لڑدا جامع شہادت نوش کرتا ہے, خون دا قطرہ زمین تے نہیں ڈگدا, رب انہوں جنت تے 14 مقام بھی کھا چھڑدا ہے, اوتھے جانا ہی. تسی سبحان اللہ ایک باری بھی میری مرضی دی نہیں آکھے بھئی. اللہ اکبر کبیرہ. توجہ
اور امام بیکی فرماندے نے جدو شہید لڑدا ہے لڑدا لڑدا جامِ شہادت نوش کردا ہے خون دا قطرہ بعد وچ ڈگدا ہے اللہ انہوں اپنا دیدار کرا چھڑدا ہے ہن شہید اللہ دا دیدار کردا ہے خون دا قطرہ بعد ڈگدا ہے اللہ انہوں اپنا دیدار کرا چھڑدا ہے کل بروز قیامت شہید اللہ دی بارگاہ چرچ کرشی مولا مینوں پھر بھیج دنیا تے لڑاں مراں پھر آواں پھر گل پھر آواں پھر گل پھر ہن پتہ چلیا شہید نوں درد نہیں ہوندی تکلیف نہیں ہوندی کیوں بار بار یہ تمنا کردا ہے انہوں پتہ ہے خون دا قطرہ بعد وچ ڈگنا ہے سائیاں شہادت دا مول پا چھڈنا ہے عزیزان گرامی شہید نو درد تکلیف کیوں نہیں ہوندی توجہ فرماؤ حضرت بی بی زلیخا آپ حضرت یوسف علیہ السلام دے حسن دے فریقتہ ہوئیاں سیلیاں تانے میں نے مانے نہیں زلیخا دل بھی دیتا ہی غلام نو دیتا ہی سیڑیا بھی یہی تے غلام سیڑیا ہی حضرت بی بی زلیخا نے فرمایا یوسف نو غلام آکھن والیو کری تکیا بھی جے کدی ویکھیا بھی جے انہاں کیا نہیں ایسی کو نہیں ویکھیا عزیزان گرامی بی بی زلیخا گئیاں اللہ دے قرآن دے اندر بیان ہے ایک ہاتھ دے اندر چھری پکڑائی ایک ہاتھ دے اندر پھل 40 مصر دیاں عورتاں نے 40 بیبیاں نے حضرت بی بی زلیخا نے فرمایا ایک بار ایک گھونڈ کا لا کے نقاب لا کے میری بیبیاں جو لنگنا ہے سیلیاں جو لنگنا ہے حضرت یوسف علیہ السلام آپ نے نقاب ہٹایا گزرے بیبیاں نے پھال کٹنا شروع کیتا کٹتے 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 پھال کٹتے کٹتے سونے توجہ کرو بھائی پھال کٹتے کٹتے انگلاں نالو لا لیاں کٹ نہیں مارے انجی لا لیاں اللہ دا قرآن فرماتا قطعنا ایدیہنہ مصر دیاں عورتاں نے انگلاں لا لیاں ایک منٹ کھڑویا جے بھائی مصر دیاں عورتاں نے انگلاں لا لیاں درد نہیں ہوئی تکلیف نہیں ہوئی کیوں حسن یوسف جب مست ہو گئیاں جنہ دے سامنے حسن یوسف ہوئے انگلا لا لین درد نہیں ہوندی تے توجہ کرو جنہ دے سامنے رب کائنات دا جمال ہوئے بندے دی تون لے جاوے تکلیف خالی ہو سکتی ہے انہوں قادی تکلیف ہو سکتی ہے جدے سامنے یوسف بنان آڑا ہوئے لوکی آندے نے جی حسین پانی منگیا ہے حسین پانی منگیا ہے میں کہا منہ باندھ کر رہے حسین دا پانی باندھ کرن آڑا کون تسی جملے دا سواد ہی نہیں لیا بھئی حسین دا پانی ڈاک کون سکتا ہی حسین بادشاہ دی بارگاہ چاہیا جن کربلا دے اندر ہاتھ بننے نے آقا حسین حکم کر میں یہ موٹا لانا ہے فرات تیرے پیران چاہ جانا ہے آپ نے فرمایا تو کون ہے کہنے لگا حضور میں جنہ ہیں کون تیرا تعارف کیے کہنے لگا تیرے نانے دا نوکراں تیرے نانے دا غلام آقا حسین نے فرمایا تو جدہ غلام ہے میں او دا پتر میں او دا پتر اگر تینوں انیاں طاقتاں نے تو سوچ مینوں کی نہیں ہونیاں نے لیکن طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائیں کمڑیا حسین منگڑ نہیں آیا ہے حسین کائنات نو ونڈڑ آیا ہے کائنات نو دیمن آیا حسین منگڑ نہیں آیا میرے نبی کریم دے دیوانے حضرت امام علی مقام امام حسین لجپال آپ نو خط ملیا جدو ولید بن عتبہ نو خط دیتا گیا کہ حسین کو بیعت لگو تو یزید نے خط کر لیا آج لوکی یزید دی بڑی حمایت کر دینے جی چنگا سی اور کئیاں تے لانتیاں نے یزید دے نام دے نال سیدنا یزید امیر المومنین بھی لکھے ایسے لوگ بھی نے ایسے بدبخت لوگ بھی نے لیکن عزیزان گرامی دعا کرو جڑے یزید نو چنگا آندے نے حشرونا دا کل یزید نال ہوئے تے ساڑھا حسن امام حسین پاک دے نال ہوئے اسی حسین دے نال ہو بھی ہے حسین دے جنڈے تھلے ہو بھی ہے عزیزان گرامی ولید بن عتبہ نے ہاتھ بننے آقا حسین زیارت کراؤ میرے آقا حسین آئے حضرت ولید بن عتبہ نے عرض کی تھی حضور حضرت امیر معاویہ دا وصال ہو گیا آپ نے فرمایا اللہ انہاں دی بخشش فرمائے دوجی گل کی تھی کہنے لگا یزید نہ بیعت منگدا ہے آقا حسین نے فرمایا آج تے اے گل کر لئیے اگو نہ کریں اسی بیعت کرن آلے نہیں اسی بیعت کراون آلے ہائے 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 اسی مرید بنن آلے نہیں مرید بناون آلے آج تو بعد گل نہ کریں
वलीद बिन उतबा मुहिब्बे अहले बैत सी। मेरे आका हुसैन नूं पता चल गया नाने नाल वादे निभाण दा वक्त आ गया, वेला आ गया। हुण जेड़े नाने नाल वादे कीते ने, हुण मेरे आका हुसैन टुर पे। मेरे नबी करीम दे दीवानियों ओए तवज्जो करो, हुजूर नाल प्यार करन वालियो, मेरे आका हुसैन आप चले ने मरवान लई कहंदा ऐ वलीद हुसैन नूं कत्ल कर दे, हुसैन नूं मार दे। वलीद बिन उतबा कहन लगा ओए मिले की जदो हुसैन तो मारांगा, कहन लगा यजीद कोलो माल मिलेगा। हजरत वलीद ने फरमाया कमीने मैनू दुनिया दे माल दी लोड़ नहीं है, हुसैन लाजपाल दे लाड़े, हुसैन लाजपाल दे लोड़े, दुनिया दे माल दी लोड़ नहीं है। वो मेरे आका हुसैन आप घर दे अंदर आए, आपने आके फरमाया गाजी तैयारी करो, हुण जान दा वेला आ गया है, वो नाने नाल वादे निभाण दा वक्त आ गया है। वो मेरे आका हुसैन वो आप आखिरी बार वो नाने दे रोजे ते आए ने, वो नाने दे रोजे ते आके वो मेरे आका हुसैन ने हाथ बन्ने ने, अर्ज करदे ने आका जे नाना जे ओ तेरे मोडियां दे खेडण वाला हुसैन आया वा। नाना जी ओ जिदे वास्ते सजदे लंबे कर दे रहे, मैं हुसैन आया वा ओ जिदे वास्ते ओ जन्नत जो जोड़े मंगा दे रहे हो, मैं हुसैन आया वा। नाना जी जिदे वास्ते हरनी दा बच्चा मंगा दे रहे, मैं हुसैन आया वा। मेरे आका हुसैन पाक ने आका करीम दे रोजे ते हाथ बन्ने, हाथ जोड़ इमाम ने अर्ज कीते तेरा प्यारा हुसैन दी शान चलिया, तेरी मोहर नबूवत ते बैन वाला चढ़ के नेज़े ते पड़ा कुरान चलिया, आवेख सकीना ते ज़ैनब ते नाले अकबर अब्बास जवान चलिया। वे में असा फेर मुसाफिरा आना नहीं, तेरे दीन तो हो कुर्बान चलिया। वे गुल छंदर वाले हो तवज्जो करो, मेरे आका हुसैन ने नाने दे मज़ार ते हाज़री दिती है। जदों मां दी कबर ते आए ने मेरे आका हुसैन आपने मां दी कबर नूं जफ्फा मारिया है, रो पे अर्ज करदे ने अम्मा जिन्नों अपनी गोद च लोरियां देंदी रही है, मैं हुसैन आया वा अम्मा मैं तेरा हुसैन जिन्नों
تینوں قرآن دیاں لوریاں دیندی رہی اوے میرے آقا حسین نے ماں دی قبر تے سلام کیتا اوے میرے نبی دے دیوانے اگر کوئی بندہ بھی 25 سال ایک جگہ تے رہ لوے وہ جدو جاون لگے وہ بڑے بڑے بندے روک لیندے نے یار نہ جاویں وہ ویلا چنگا گزرے آئے وہ یار توجہ کرو وہ جس حسین دا بچپن بھی مدینے وچ گزرے آئے وہ جس حسین دی جوانی بھی مدینے وچ گزری ہے وہ میرے آقا حسین نادی قبر دے ہاتھ بان کے عرض کر دینے پڑھ فاتحہ ماں دی قبر ہوتے تے میرا شاہ امام پکار دائے میرا بولیا چلیا معاف کریں سلام آخری واردائے تیری گود چ لکھاں سکھ پائے تے ہن دکھاں دا بھار پیا مار دائے میرے خون دی دین لوڑ پہ گئی مینوں حکم پرور دگار دائے سیال کو ڈالے میرے آقا حسین نے ماں دی قبر تے دعا منگے ویر حسن دی قبر تے آئے ساریاں نو ملے نے جدو میرے آقا حسین پاک آپ گھر دے اندر آئے میرے آقا حسین بادشاہ نے فرمایا غازی تیاری کرو مدینہ چھوڑن دا ویلا آ گیا ہے اسی منانے دے مدینے وچ خون ریزی نہیں آن دینی ہے نانے دے مدینے دا یمن تباہ نہیں آن دینا ہے حضرت غازی عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آقا حسین کے ہاتھ بننے عرض کی آقا حسین قافلے دے نال کنے کنے جانا ہے کھائیں کھائیں جانا ہے میرے آقا حسین نے فرمایا لکھ زینب تے کلثوم رقیہ سبحان اللہ نہیں ہن سنو بس دعا کرو کہ اکھاں وچ ہنجو آ جائے تے اللہ دی قسم بخشش دا ذریعہ بن جائے سنجیدہ ہو کے سنو آقا حسین نے فرمایا لکھ زینب تے کلثوم رقیہ تے نہیں لکھنا نا سغرا جننے نہیں جانا یو تیاری پئی کر دیئے ننیاں ننیاں علی اصغر دیاں کمیزاں وہ گانڈ دے اندر بن دیئے نکے نکے کھلونے بن دیئے وہ میں ویر دے نال کھیڑاں گی اپنیاں سہیلیاں نو کہیں دیئے نی سہیلیوں میں کدیے نے لمبے سفر تے نہیں گئی میں کدی اتنی دور سفر نہیں کیتا ہے کوئی گل نہیں میرا اکبر بھی نال ہونا ہے میرا قاسم بھی نال ہونا ہے میرا چاچو غازی بھی نال ہونا ہے میرا بابا حسین بھی نال ہونا ہے انہوں پتہ ہی نہیں میں تے جانا ہی نہیں ہے تیاریاں پہ کر دیئے میرے آقا حسین فرمایا لکھ زینب تے کلثوم رقیہ تے نہیں
लिखना ना सुगरा दा लिख फातिमा कुबरा सरदार सकीना नाले लिख जाना लैला दा लिखना सगर दे अमड़े दा नाले लिख जाना फरवादा एक फिजाना मैं जरूर लिखी जड़ी बुरकायान दे मादा गाजी अब्बास ने सुनिया हाथ बन ले रो प्यार कर गए अकैसे बीबी ज़ैनब ने जरूर जाना है तेरी धी सकीना ने जरूर जाना है मेरे आका हुसैन ने फरमाया ओए ना जाना है अल्लाह दा कुरान बचना है नाने दा दीन बचना है ते गाजी हाथ बन के अर्ज करदा है गाजी हाथ बन के तमन्ना करदा है तू मालिक मेरी हयात दाए ते तेरे हाथ दे विच तकदीर मैनू ज़ैनब लिखना नहीं आउंदा खुद करना ही तहरीर एक जावे बहन रुकैया मेरी ना जावे तेरी हमशीरे जद आया ना मैं सकीना दा लोड़ फैगाजी दे नीरे गुल चंद्रले मेरे आका हुसैन ने तैयारी की मेरे आका हुसैन ने फरमाया गाजी सूरा नू कह दे उन्हें नाल नहीं जाना है गाजी हथ बन्ने आका हुसैन मेरी की जुरत है मैं तेरी धी नू मना करा ओ मैं तेरी धी नू रोका मेरे तो नहीं होना मेरे आका हुसैन ने फरमाया अली अकबर नू बुलाए ना अली अकबर आया मेरे आका हुसैन फरमाया सुगरा ने नाल नहीं जाना सुगरा हजरत अली अकबर ने बहन नू सीने नाल लाया फरमाया सुगरा बाबे कोलों इजाजत नहीं मिली तू नहीं जाना है बीबी सुगरा रो पईयां फरमाया अली अकबर तैनू पता है तेरा चेहरा ना वेखा मैनू सकून नहीं मिलता है मैं उदास हो जानी हाँ मेरे हजरत अली अकबर सरकार ने फरमाया मैं जल्दी तैनू ले जावा अल्लाह अकबर कबीर अल्लाह अकबर कबीर मेरे आका हुसैन आपने मदीना छोड़या 28 रजबुल मुरज्जब 60 हिजरी मदीना छोड़या मेरे आका हुसैन मदीना छड़िया मेरे वास्ते पढ़ना बड़ा सौखा है तुहाडे वास्ते सुन लेना बड़ा सौखा है ओए अज बंदा 10 दिन मदीना पाक रह जावे उमरा करन जावे हज करन जावे मैं बड़े बड़े बंदे वेखे ने ओए बंदा दियां कूका निकल जांदियां ने डारा निकल जांदियां ने हुजूर दे रोजे ते हाथ जोड़दे ने को पता नहीं दोबारा आना है या नहीं आना मेरे आका
आका करीम दे दीवानियों मेरे हुसैन दे सबर नू सलाम है, हुसैन दे हौसले नू सलाम है। ओए मदीने दियां दीवारां भी रो रहियां ने, मदीने दियां फिजावां भी रो रहियां ने। ओए बच्चे आए, बुजुर्ग आए, बूढ़े आए, बीबियां आइयां हाथ बनदियां ने। आका हुसैन ना जाया जे तुसी गए मदीने दी बहार घुस जानी है। ओ मेरे आका करीम दे दीवाने हो, मेरे सगी हुसैन ने फरमाया अब मुझे जाना पड़ेगा अजमत इस्लाम की खातर। मैं इस्लाम बचा लेना है, कुरान बचा लेना है, शरीयत बचा लेनी है, इंसानियत बचा लेनी है। मैं जावांगा ते मदीने दियां फिजावां भी रो के कहंदियां ने मुसलमानों न जाने दो नबूवत के खुलासे को, मुसलमानों न जाने दो नबूवत के खुलासे को। खुदारा रोक लो बढ़ कर मोहम्मद के नवासे का। वे हर बंदा कहता है आका हुसैन ना जाओ, आका हुसैन ना जाओ। तो मेरे सगी हुसैन ने फरमाया हमारा हर कदम मंशा कुदरत के मुताबिक है। सफर आले पैगंबर का मशीयत के मुताबिक है, मशीयत के मुताबिक सर झुका देना इलाज है। रज़ाए यार पर सब कुछ लुटा देना इलाज है। मेरे आका हुसैन मैं बड़ी तकरीर छड़ चलिया वा। हुसैन मक्का मदीना छोड़िया मक्के विच आए। हुण मक्के विच भी लोग हुसैन दे दुश्मन, हुसैन पाक दे कतल दे मनसूबे नाल आए, हुसैन नूं मक्के च कतल करा। अज दा मौसम है, मेरे आका हुसैन राम बने अल्लाह दी बारगाह विच हज करा। हुसैन नूं पता चलिया ए लईन इत्थे भी हो गए ने, एहराम दे अंदर हथियार लुकाए ने। मेरे आका हुसैन ने 8 जुलहज नूं एहराम खोल छड्डे। फरमाया मैं मक्के विच खून रेजी नहीं होण देवांगा, मक्के दा यमन बर्बाद नहीं होण देवांगा। मेरे आका हुसैन कोलों बंदे सवाल करते हैं ओए गुल चंदर वाले हो, अगर अखां विच वट्टे नहीं जे दिल विच पत्थर नहीं है, ओए मेरी गल सुनिया जे। हुसैन पाक नूं अर्ज करदे ने आका हुसैन जदों पहलो हज वास्ते आउंदे सो, कुर्बानियां नाल लैके आउंदे सो, ओए ऐदकां कुर्बानियां नहीं ले आए हो। ओए मेरे आका हुसैन ने अली अकबर वल्ले इशारा कीता है, कासम वल्ले इशारा कीता है, ओनो मुहम्मद वल्ले इशारा कीता है, अपने वीर गाजी वल्ले इशारा कीता है, अपने वीर
ابو بکر بن علی اللہ اشارہ کیتا عمر بن علی اللہ اشارہ کیتا عثمان بن علی اللہ اشارہ کیتا عبداللہ بن علی اللہ اشارہ کیتا عبید اللہ بن علی اللہ اشارہ کیتا فرمایا مکے آلے حسین قربانیاں آج بھی لے آیا ہے پر فرق یہ نہ ہے پہلے قربانیاں منا دیندے عید کا قربانیاں کربلا دینیاں نے کربلا قربانیاں دینیاں نے سیال کو ٹلے ہو توجہ کرو میرے آقا حسین مکہ چھوڑیا ایک مقام آیا حسین نو خبر ملی تیرا ویر چاچے دا پتر حضرت مسلم بن عقیل شہید ہو گئے مسلم پاک دے دوویں لال شہید ہو گئے حسین پاک حضرت جناب مسلم دی بیٹی کول جاندے نے دھیاں آڑے بیٹھے ہو اللہ نے دھیاں دتیاں نے دھیاں دا پیار آج بھی پیوان دے نال بڑھائے اوے آج بھی دھیاں پیوان دے سینیاں نال لگ دیاں نے اوے میرے آقا حسین حضرت امام مسلم دی بیٹی کڑ گئے نے ہاتھ رکھے ہوئے سیر تے بیٹی عرض کر دیئے وے چاچو حسین آج تے انج پیار پیا کرنا ہے جی میں مدینے دے یتیماں نال پیار تیوے مدینے دے یتیماں نال پیار کرنا ہے میرے آقا حسین فرمایا نہیں دیئے رب دی رضا اللہ دی رضا ہے آج تو بعد حسین تیرا باپ ہے حسین نو باپ سمجھ ام لیلہ رباب شہر بانو تیری ماں پریشان نہ ہوئی گھبرا میں علی اکبر تیرا ویر قاسم تیرا ویر آپ نے پوچھا جانا جے تامی سو بسم اللہ اگر ایتھو ہٹنا چاندے ہو تے میرے لو قید کو نہیں تے مسلم بن عقیل آپ دے خاندان نے ہاتھ بننے عرض کی تھی آقا حسین اسی سب کچھ وار دے مانگے لیکن حضور دا دین بچا لگے میرے آقا حسین ترے میرے بادشاہ حسین دے قافلے نو روکن آستے اور دی ڈیوٹی لگی اور بن یزید رے آئی حسین پاک دے قافلے نو روک دائے میرے آقا حسین دی سواری دی لگام پکڑی میرے آقا حسین نے فرمایا اور تیرے دکھ وچ تیری ماں روے اور نے ہاتھ بن لے کہنے لگے آقا حسین تو میری ماں دا نا لے آئے میری ماں دا ذکر کیتا ہی اگر تیری تھان تے کسے اور نے میری ماں دی گل کیتی ہوندی اے انہوں جواب بڑا قرارہ دینا سی اے تو حسین حسن دا پھرائیں علی دا لانے زہرا دا بچڑائیں اے میں تیری اماں دا نا نہیں لے سکداوا اور میں محب اہل بیتا میں تیرے گھرانے دا غلام میں تیری ماں دا نا نہیں لے سکدا حضرت ہورکی میں آقا حسین دی غلامی وچائے ایک الگ ٹوپے کے الگ عنوان ہے میں اشارہ تنر کر دیتا ہے وہ توجہ کرو حضرت امام علی مقام امام حسین کربلا دے میدان وچا گئے وہ دو محرم نو خیمے لگ گئے وہ خیمے لگے آج لوگ کیاں دے نے 7 محرم نو حسین تے پانی بند ہو گیا وہ نانا میں شگال نو من دئی نہیں وہ میرے آقا حسین نے وہ 7 محرم نو پانی پینا چھوڑ دیتا ہے کون کہتا ہے کہ پانی کو ترستے تھے حسین
ان کے ہونٹوں کو ترستا رہا پیاسا پانے اے میرے آقا دے غلاموں سیال کو ٹالیو گل چتر گاؤں والے 10ویں دی رات آئی میرے آقا حسین نے 10ویں دی رات نو 3 حصیاں وچ گزاریا ایک حصہ اللہ دی عبادت ایک حصہ اپنے غلاماں وچ تیجا حصہ اپنے رفقا دے اندر ہن 10 محرم دا دن آیا 9ویں دی رات یہ بھی ایک الگ موضوع ہے کیونکہ واقعہ کربلا واسطے بڑا طویل وقت درکار ہے میں اشارہ تنز کر دیتا توجہ کرو اور شہادتہ دا سلسلہ شروع ہے کدی حضرت امام حسین دا غلام حبشی غلام جدا نام جون حبشی ہے آقا حسین دے قدمہ تو جانوار دائے کدی آقا حسین دا غلام حضرت حبیب بن مظاہر جاندے نے آقا حسین دے قدمہ تو جانوار دینے کدی حضرت عبداللہ بن عمیر قلبی جاندے نے وہ جانوار دینے وہ خاندانی اہل بیت وچو وہ کدی علی اکبر جا رہا ہے کدی قاسم جا رہا ہے وہ کدی انو محمد جا رہے ہیں وہ کدی غازی عباس جا رہا ہے وہ میرے آقا حسین نے وہ اپنا آخری لال حضرت جناب علی اصغر نو ہتھاں دے جایا ہے وہ میرے آقا حسین کوفیاں دے کول لے کوئی کوفی کہندے نے انج پیا لگ دے جی میں حسین قرآن لے گیا حسین صلاح واسطے آیا ہے معاہدے واسطے وہ لوگ کہندے نے حسین نے اصغر واسطے پانی منگیا نا وہ حسین انہاں دی اولاد جڑے اڈی مار دینے پانی دے چشمے آ جاندے وہ میرے آقا حسین نے علی اصغر نو ہتھاں تے چایا وہ میرے آقا حسین نے وہ کوفیاں نو دسیا لینو وہ علی اکبر آ پا سکدا سی قاسم آ پا سکدا سی وہ انو محمد آ پا سکدے سن وہ غازی عباس پا سکدا سی اجے علی اصغر نکے ٹرن جوگا نہیں ہے جڑے آ سکدے سن میں ٹور دریا جڑے نہیں آئے نے میں آپ لے آیا میں آپ لے آیا تاکہ قیامت تک لوکاں نو پتہ لگ جاوے کوفیاں نے ظلم دی انتہا کیتی ہے حسین نے صبر دی انتہا کر چھتے صبر دی انتہا کر کے وخائی ہے گل چندر آلے ہو توجہ کرو عمر بن سعد لین جدو میرے آقا حسین نے پتر دے چہرے تو کپڑا ہٹایا پتر دے چہرے تو کپڑا ہٹایا خشک لب خشک ہونٹ عمر بن سعد کہنے لگا ہرمل تیر دا نشانہ بنو تو بڑا پکا تیر انداز ان میرے آقا حسین دے ایک بازو تے علی اصغر اولاداں یاڑے بیٹھے پتر نو کنڈا لگ جاوے پیو دی جان نکل جاندی پیو کڑو برداشت نہیں ہوندا پتر نو کنڈا لگ جاوے حرمل نے تیر دا نشانہ بنایا ہے حضرت جناب علی اصغر دے گلے دے پار ہو گیا حسین دے بازو نو پار کیتا ہے تیر نے
ने बाजू नू पार कीता है। ओए सियालकोट वालिओ, ओए दर्द दिल रखण वालिओ, मेरे आका हुसैन ने ओए तीर अली असगर दे गले विचों कढिया खून दा फवारा निकलिया है। ओए 6 महीनियां दा लाल, 6 महीनियां दा पुत्र अली असगर दे खून। ओए मेरे आका हुसैन जमीन ते गिरान लगे, जमीन बोले हुसैन अगर अली असगर दा खून आया मैं कदी सब्जा नहीं उगावांगे। आसमान अल्ले उछालन लगे, आवाज आए कदी बारिश नहीं आएगी। ओए मेरे आका हुसैन ने अली असगर दा फोन चेहरे ते माल लिया, अर्ज कीती है मौला जिवें तू राजी है ओवे हुसैन राजी है। मौला मैं तेरी रजा विच राजी, तेरी रजा विच राजी, जिवें तू राजी। कोई दीन सौखा नहीं बचिया, कुरान सौखा नहीं बचिया, ते कलमा सौखा नहीं बचिया, शरीयत सौखी नहीं बची। मेरे आका हुसैन वेंदे ने तीर लंबा है, अली असगर दा कद निक्का। जदों आका हुसैन दा पुत्र अली असगर जामे शहादत नोश की, हुसैन पाक वापस लियाए खैमिया दे। बीबी सकीना दौड़ी दौड़ी आई, वे बाबा लगदा है अली असगर ने पानी पी लिया। ओए मेरा अली असगर चुप हो गया है, मेरा अली असगर रोंदा नहीं है। मेरे नबी करीम दे दीवानियों तवज्जो करो, मैं आखिरी जुमले अर्ज करा। हुण मेरे आका हुसैन दा वेला आ गया। ओए मेरे आका हुसैन ने तैयारी की थी, ऐ वक्त हुसैन पाक ने तैयारी की थी। हजरत बीबी ज़ैनब आलिया आपने गंढ खोली, विचों एक पग चाहिए। हुसैन नूं फरमाया ले बिरावा भैन पग लैके आइए। मेरे आका हुसैन ने फरमाया ज़ैनब उस जिंदगी विच पहली पगड़ी दे रही है, वो भी पुरानी पगड़ी है। बीबी ज़ैनब ने फरमाया पुरानी जरूर है पर वो पगड़ी है जो जेड़ी नाना मेराज दी रात वे बन के खुदा कोल गया सी। हुण मेरे आका हुसैन ने पगड़ी बन्नी, हुसैन पाक ने वे बाबे अली वाली तलवार चाहिए, वे दादे अमीर हमजा वाली ढाल चाहिए, वे वीर हसन दा पटका बनया है। वे मेरे आका हुसैन सवारी दे कोल आए। मेरे आका हुसैन रो पे, तवज्जो मेरे अल्ले, मेरा सखी हुसैन रो पिया। हजरत बीबी ज़ैनब फरमाउंदियां ने वे वीरा रोया क्यों है, क्यों तेरियां अखां में जंजू आ गए ने। वे तवज्जो करो दर्दे दिल रखन वाले हो। हजरत बीबी ज़ैनब नो मेरे साईं हुसैन पाक ने फरमाया वे अली अकबर नू मैं आप टोरिया है, कासम नू मैं आप टोरिया है, गाजी नू मैं आप टोरिया है, ओनो मुहम्मद नू मैं आप टोरिया है। हुण मेरी वारी आई है, हुसैन नू टोरन वाला कोई नहीं है, हुसैन नू चढ़ाण वाला कोई। पहलो जदों सवारी ते सवार होंदा
غازی لگام پکڑدا علی اکبر رکاب وچ ہاتھ رکھدا قاسم سہارا دیندا اڑ ٹران والا کوئی نہیں ہے حضرت بی بی زینب نے فرمایا وے حسین رونا جد نانا میرا جنو چلیا جبریل براق تھمایا جد بابا خیبر ول چلیا نبی پاک سوار کرایا کوئی نہیں بچیا چڑھاوڑ والا جادوار حسین دا آیا پاپر کا بی بی زینب آکھے وہ تو چڑھ امڑے دیا جایا میرے آقا حسین آپ سواری تے آئے شاباش بیٹھو بیٹا بیٹھو میرے آقا حسین سواری تے آئے حسین پاک سواری دی لگام کھچی فرمایا چل تیرا بھی آخری امتحان ہے میرا بھی آخری پرچے رہ گئے چل سواری چل دی نہیں میرے آقا حسین نے دوبارہ فرمایا چل دی کیوں نہیں وہ اکبر نو لے کے گئی ہیں رکی نہیں قاسم لے کے گئی ہیں رکی نہیں ان میری واری آئیے رک گئی ہیں سواری نے اللہ دی بارگاہ چرگے دے مولا میں زبان دے میں آقا حسین نال گل کر دیئے آقا حسین نال سواری عرض کر دیئے آقا حسین میں بے وفا نہیں ہوں میری وفات شک نہ کرو میں ساتھ چھڑن والی نہیں میں سخیاں دی سواریاں میں بادشاہاں دی سواریاں میں راہ وچ چھوڑن والی نہیں ذرا خیمے والے ویکھو میرے آقا حسین آپ نے خیمے لے ویکھیا میرے حسین دی شہزادی کھڑی ہوئی ہے تے سواری نو نی سواری نہ جوئی میرا چاچو غازی لے کے گئی ہے واپس نہیں آیا میرا ویر اکبر لے کے گئی ہے واپس نہیں آیا میرا ویر قاسم لے کے گئی ہے واپس نہیں آیا میرے اٹھو چاچو لے کے گئی ہیں واپس نہیں آئے سواری قدم نہ چاہی میرا بابا کلا رہ گیا ہے میرا بابا کلا بچیاں ہیں جڑے رو رہے ہو
ਉਹਨਾਂ ਦੇ ਹੰਝੂਆਂ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ। ਇਹ ਮੁਕੱਦਰ ਵਾਲਿਆਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਦੇ ਨੇ। ਓਏ ਜਿਹਦਾ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਲ ਵਾਸਤਾ ਹੋਵੇ, ਓਏ ਜਿਹਦਾ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਹੋਵੇ, ਓਏ ਜਿਹਦਾ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਹੋਵੇ, ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਹੰਝੂ ਨਿਕਲਦੇ ਨੇ। ਇਹ ਕੱਲ ਬਰੋਜ਼ੇ ਕਿਆਮਤ ਤੇਰੀ ਤੇ ਮੇਰੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਦਾ ਜ਼ਰੀਆ ਬਣ ਜਾਣਗੇ। ਓਏ ਮੇਰੇ ਆਕਾ کریم دے دیوانے، اوے میرے آقا حسین آپ سواری تو تھلے اترے نے۔ حضرت بی بی سکینہ نو سینے نال لایا ہے، فرمایا سکینہ اے پتر صبر کر، سخیاں دی اولاد صابرہ دی اولاد۔ حضرت بی بی سکینہ ذکر دی بابا میرے نال وعدہ کرو چھتی آ، میرے نال وعدہ کرو چھتی آ جاؤ گے، جلدی آ جاؤ۔ میرے آقا حسین فرمایا نی دیئے یار دے وعدے نال، یار دے وعدے نال۔ میرے امام دی بیٹی اذکر بابا تسی جان دے ہو تیرا سینہ ہوندا ہے، تیرے سینے تو بنا مینوں نیندر نہیں، تیرے سینے تو بنا مینوں نیند نہیں ہوندی۔ دھیاں یاڑے بیٹھے بابا تیرا سینہ ہوندہ ہے، میں سکھ نال سونی جنہ چر قرآن نہیں پڑھنا ہے، سورہ ملک نہیں سنانا ہے، مینوں نیندر نہیں ہوندی۔ میرے آقا حسین فرمایا نی دیئے اے مدینہ نہیں ہے، اے کربلا ہے، اتھے ضابطے بدل گئے نے، قانون بدل گئے نے۔ اج تو بعد تو ماں دے کول سویں، بابا ماں دے کول۔ علی اصغر فرمایا ہن واریاں بدل گئیاں نے، علی اصغر میرے کول سویں گا، تو ماں دے کول۔ حضرت بی بی سکینہ نے پیو دا متھا چومیا ہے۔ اوے اج وی دھیاں پیو نال پیار کردیاں نے تے دعاواں منگدیاں نے۔ شالا پیو دا سایہ قائم رہے، شالا پیو دا سایہ روے تے ہر دھی دی نیک دعائے رون بخت سلامت پیکیاں دے۔ شالا کوئی تکلیف نہ آئے، بھیناں نو مان بھراواں دے، تے جڑے قبر توڑی ہمرائے، اس گھر دی رونق مک جاندی، جدو بچھڑن پیو تے مائیں۔ میرے امام نے دین دلاسا دیتا، فرمایا اللہ صبر کرن والےاں دے نال، اللہ نالے۔ ادھر میرے امام نے ویکھیا کہ شتر سوار آ رہے، دھوڑ پئی اڑ دی۔ میرے امام دے کول آیا، بابا جی السلام علیکم۔ حسین پاک نے فرمایا وعلیکم السلام۔ کہنے لگا بابا جی میں بھول گیا وہاں۔ حسین پاک نے فرمایا بندے بھول بھی جاندے نے، کتھوں آیا؟
کہن لگا حضور میں حسین نو ملنا سی حسین نو ملنا سی او گل چند رڑیو میرے آقا حسین فرمایا میرا نام حسین ہے کہن لگا نہیں نہیں بابا جی میں مدینے والے حسین نو ملنا ہے آپ نے فرمایا میں مدینے والا حسین مدینے والا حسین عرض کردہ ہے بابا جی میں اس حسین نو ملنا ہے جدے سجے غازی عباس کھڑوتا کھبے علی اکبر ہوندہ ہے پچھے قاسم ہوندہ ہے آپ نے فرمایا چند گھڑیاں پہلو یا جاندہ قاسم بھی نظر آ جاندہ اوے علی اکبر بھی نظر آ جاندہ میرا مان عباس بھی نظر آ جاندہ میرا مان عباس بھی دس پاؤندہ عرض کردہ حضور کی پہ کر دیو میں حسین چند مہینے پہلو مکے ویکھے آئے حسین دی داڑی بھی کالی ہے حسین دے وال بھی کالے نے اوے بابا تیرے یتے بڑا پایا آگیا ہے اوے تیرے وال بھی چٹے نے تیرا سر بھی چٹا ہے میرے سکی حسین نے فرمایا بابا وے قاصدہ اے بڑھاپا کوئی سالہ مہینیاں دا نہیں ایو در اکبر نو ٹورے ہوئے میری داڑی بھی کھڑی ہے اوے میرے سر دے وال بھی کالے نے اکبر نو جاگ یاندہ ہے اوے میرا سر بھی چٹا ہو گیا ہے اوے میری داڑی بھی چٹی ہو گئی ہے ایو در عباس نو ٹورے ہے اوے میری کمر سدھی ہے لے کے آیا وہاں میری کمر جھک گئی ہے حسین پاک نے فرمایا کتھوں آیا ہے آخری جملے سنو میرے تے راضی ہو جایا آجے کہن لگا حضور میں مدینے وچوں آیا وہاں میرے آقا حسین نے مدینے دا نام سنیا فرمایا میرے نانے دا مدینہ سکی پیا بسدا ہے سانوں تے کسے رہن نہیں دیتا ہے سانوں تے کسے بسن نہیں دیتا ہے فرمایا سکی پیا بسدا ہے عرض کی دی حضور صحیح پیا بسدا ہے تھیلے وچوں خط کڈدا ہے آقا حسین نو کہندا آقا حسین تیری بیٹی سغرا دا رکا لے آیا خط لے آیا میرے آقا حسین نے خط وچ لکھے ہوئے وے بابا دیا نال انج نہیں خریدا دیا نال انج نہیں خریدا دھیاں نو پیوان دے بڑے آسے ہوندے نے دھیاں نو پیوان دیاں بڑیاں ٹیکائیں ہوندیاں نے نی سکینہ تیرا تے میرے باجو دل نہیں لگدا ہے اور میرا دل نہیں لگدا ہے تیرے بنا تیرا تے لگ گیا ہے ویلی اکبر بھینال 1 مہینے دا وعدہ کر کے گیا سے 6 مہینے گزر گئے تے بی بی کہندی ہے نہ آ پایا ہے نہ خط گھلے آئی تے کیتا کیڑا بین قصورے نہ آ پایا نہ خط گھلے تے کیتا کیڑا بین
कसूरे मेरे मन तो सूरत लेंदी नहीं भावें हैं अखियां तो दोरे मेरे आका हुसैन कद पकड़े हुए अकबर दे लाश ते ले गए फरमाया अकबर उठ भैन दा खाता आई भैन दा रुकाया मेरे नबी करीम दे दीवाने ओ तवज्जो करो मेरे आका हुसैन पाक आपने सवारी नू एड़ी मारी है मैदान करबला विच आ गए ओए मेरे आका हुसैन ने फरमाया कूफियो जेड़े नहीं सियाण दे हो ओ भी सियाण लो जिन्ने सियाण दे हो ओ भी जान लो मैं अली दा पुत्तर मैं ज़हरा दा बचना वा मैं मुहम्मद दा नवासा वा कहने लगे हुसैन तकरीर ना कर जंग कर या बैत कर हुसैन पाक ने फरमाया अगर मैं बैत करनी होंदी कदी गाजी ना देंदा कदी अली अकबर ना वारदा कदी कासिम दी जवानी ना लुटांदा कदी ओनो मुहम्मद परदेश च भैन दी झोली वेली ना करदा फिर तकरीर करन दा मकसद हुसैन पाक ने फरमाया क़यामत वाले दिन ये ना आखिया जे सानू पता नहीं लगा हुसैन कौन तमाम हुज्जत वास्ते खुतबा इरशाद फरमाया एक लाइन आया हुसैन पाक ने वार कीता कहने लगा हुसैन तैयार हो जा मैं आ रहा हूं मेरे आका हुसैन ने फरमाया आ जा हुसैन पाक ने वार किया तो हुसैन बादशाह डकिया तो फिर हुसैन पाक ने वार किया उनका बाजू लथ गया तो भजन लग्या तो फरिश्ता अजल आ गया हुसैन पाक ने वार किया धौन लथ गई तो बदर बिन सुहैल यमनी कहन लगा अमर बिन साहब कहन लगा चबड़ा शेरां दे मुकाबले में शेर गली दे गिदड़ नहीं खली दे ते मेरे 4 पुत्र मौजूद ने करबला दे अंदर किसी नूं गल हुसैन पाक दे मुकाबले दे अंदर ते अजीज़ा ने गिरामी जदों आया ना ते बड़ा लल करके कहन लगा मैं बदर दा पुत्तर हाँ मैं बड़े वड्डे जर्रार दा पुत्तर हाँ मेरे आका हुसैन ने फरमाया मैं भी हैदरे करार दा पुत्तर हाँ फरमाया आ जा हुसैन पाक ने उन्होंने भी वासले जहन्नम किया और मेरे आका हुसैन ने जदों वासले जहन्नम किया उधर नमाज दा वेला हो गया अर्ज की मेरे आस्ते हुक्म किए फरमाया तू जंग करन नहीं आया नमाज बचावन आया है नमाज पढ़ आका हुसैन अर्ज की नमाज वास्ते वुजू दा होना ज़रूरी है आवाज़ आई हुसैन तयम्मुम कर लै अर्ज की तयम्मुम वास्ते पाक मट्टी दा होना ज़रूरी है आवाज़ आई फरमाया हुसैन ए जड़ा थले खून है एदा ही तयम्मुम कर नमाज पढ़ तेरा खून पलीत नहीं है तू पाक नबी दा पुत्र है तेरा खून पाक है हुसैन पाक ने खून दे नाल तयम्मुम कीता ते सजदे च सिर रखन लगे ना ते शिमर कमीना जिल जोशन आया ते जदों शिमर आया आका हुसैन पाक दे सीने ते कदम रखन लग्या गोडा रखिया तो हुसैन पाक ने वेख्या हवा दा झोंका आया ओदे जिस्म तो ना थोड़ा जा लिबास उत्ते होया ते डब्बे निशान वेखे डब दे मेरे आका हुसैन ने फरमाया मेरे नाने ने सच फरमाया सी कि अहले बैत दे खून दे अंदर एक डब्बा कुत्ता मुँह मारेगा फरमाया मेरे नाने दी हदीस सच्ची सी फरमाया परा हट मैनू सजदा कर लैण दे हुसैन पाक ने सजदा किया इस लईन ने सजदे दी हालत दे अंदर सरे हुसैन तन तो जुदा कर लिया और मेरे आका दी हुसैन पाक दी रूह दा इस्तकबाल फरिश्ते और जन्नत दियां हूरां पियां कर दियां ने हुसैन दी रूह जन्नत दे अंदर चली गई इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन दोस्तों भाइयों बुजुर्गों दीन सौखा नहीं बचिया कुरान सौखा नहीं बचिया हुसैन पाक ने सब कुछ वार छड़िया है
نماز بچا لی، قرآن بچا لیا، شریعت بچا لی۔ تے ساڈا حسین کل بھی زندہ باد سی، ساڈا حسین آج بھی زندہ باد ہے۔ اسی ہائے حسین کہنے والے نہیں ہاں، اسی واہ حسین کہنے والے ہاں۔ جڑا حسین نے کام کیتا ہے وہ ہائے کرن والا نہیں، واہ کرن والا ہے۔ میرے نبی دے دیوانے اسی گلی گلی اعلان کرنے حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ گل چندر آئے میں پوری تقریر جتھانوں نہیں چھیڑیا، ہن ہتھانوں بلند کر کے حسین دی محبت دی گواہی دے وہ درو دیوار بھی گواہ بن جان کے محبت نال ہتھانوں بلند کر کے حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ میری جو حسین دائے او ہوئی برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اکھاں دیا انیا تے دل دیا نبی نیا، ملا بے خبریا سو دیا کمینیا، صدقہ حسین دا تیری مسجد اج آباد، حسین زندہ باد۔ اتھوڑی جا کے حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، زندہ باد۔ پجدا ہویا دین والا، وہ دیوائیوں نے بالیا، وہ پاپے وانگو دین دیاں مشکلانوں ٹالیا۔ مشکل کشا دے سہارا، مشکل کشا اولاد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ میں پردیسیاں مسافراں دعا کرنا وا، اے آقا حسین واسطے اے جڑا تھانو بلند پیا کردا ہے، اللہ کبھی بھی کسے کمینے دا محتاج نہ کرے، اے رزق حلال دی فراوانی ہوئے مدد نال۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ۔ اللہ کریم آپ نے برکتاں عطا فرمائے، میرا مالک آپ تے راضی ہوئے۔ میرے آستے دعا فرمایا جے میرا سفر ہے، اللہ سونا آپ نو اور آپ دے پنڈ آلیاں نو برکتاں دے وے، عزتاں دے وے۔ اللہ سونا اس پورے پنڈ دی خیر فرمائے۔ لے او یار حوالے رب دے میلے 4 دناں دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے۔ ایویں خام تسلیاں تیریاں نے، پل جینا ہے کہ نہیں جینا، ایویں ریشمی سوٹ سوا بیٹھا ہے، گل پاؤنا ہے کہ نہیں پاؤنا، ایویں پلنگ بچھونے کسدا پھرے ہیں، پل سونا ہے کہ نہیں سونا۔ تیرے مرن تو بعد سائیں لوکا کسے کفن بھی پاؤنا ہے نہیں پاؤنا، یار زندہ صحبت باقی، وما توفیقی الا باللہ۔